تار جیہڑی ہے نا موٹر نوں لگی تے موٹر گھم رہی ہے تے پٹا چلیا کھڑا ہے۔ ایہہ دیکھو، تقریباً 10 توں 12 فٹ ساڈا کھوہ ہوندا ہے، زیادہ ڈونگھا پانی نہیں ہوندا۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے، کیا بات ہے پانی دے ٹیوب ویل دی۔ یار یقین کر جاؤ، بڑا پانی دے رہی ہے ایہہ۔ تے فل جیسے گرمی ہونی ہے نا، ایہہ جتھے میں کھڑا ہاں نا، تقریباً ایتھوں پانی تیناں اج کترا پا دیا، سکا پایا ہی کوئی نہیں، اوہ لیاقت علی۔ آہ کیندا سولر کھڑا؟ چودھریاں دا۔ گائیں جیہڑیاں نا کاٹھ دی کھرانی تے، تے مجھاں جیہڑیاں نا کچی مٹی دی کھرانی تے کترا کھا رہیاں نیں۔ ساڈے لہندے پنجاب دی جیہڑی پہچان ہے نا، ایہہ راوی بریڈ دیاں مجھاں۔ لیاقت علی تے صدام بھائی بڑی محنت کردے نیں۔ ایہہ مکئی آلی زمین دے وچ جتھے مکئی لانی نیں۔ تے ماشاءاللہ کماند دا کترا۔ ایہہ ڈھاری ساری جیہڑی نا کچی اٹاں دی بنی ہوئی ہے۔ اسے طرح اٹھ دیاں اٹاں جیہڑیاں اسی لے کے جا رہے ہاں۔ آہا، ایہہ نال ول سکھا رہیا۔ ہاں جی۔ بھئی نال ایہہ وی زور مارسی، ہیں؟ نال زور مارسی گھوڑی۔ آ وڈی جو کھا۔ ہاں، وڈی جو یار، مڑ وزن تاں ہی چھکل کے اتاں دریا توں چڑھنا ہی بڑا اوکھا۔ ساری دیہاڑی آپاں لگے رہے تے کوئی نہیں گال بنی۔ ایہہ ریڑھی دے ٹائر کتھوں لائے نیں؟ کہ پچھوں پائپ پوایا؟ ایہہ ٹائر چنگے ہوندے نیں، انڈیا دے ٹائر ہوندے نیں۔ مینوں ایہہ نہیں لبھدے پئے۔ فوجی ٹائر۔ فوجی ٹائر نیں، بالکل۔ لیاقت علی، گھوڑی کدھر گئی اپنی؟ نہیں یار، صحیح گل۔ کتنے دی؟ یار، تو آرا پھیری ہم نا۔ ہتھ ہیٹھ صحیح سنبھال کے۔ ہتھ نال ناپ کے کھڑا کریے۔ پٹیت گیا۔ کیا ایتھے جا؟ ہیٹھ ہوئے، ہیٹھ ہوئے۔ بڑی ہے۔ کھوئے، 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 کھوئے۔ ادھر پھاڑ۔ کھڑا کر۔ اگر اوہ نہیں۔ رڑے، رڑے آئی۔ آرام نال۔ ہسنا نہ آئی۔ کم کر کے پرا ڈگ پے، تیری لت ڈیڈھ ہو جاسی، اور ڈگ پے تے میری لت ڈیڈھ ہو جانی۔ ایویں، ایویں۔ ہڑو۔ نہیں، نہیں۔ چاڑھ لینا تو ایدوں نا، تو صرف نا تھلوں تاں چانا ہے بس، پر بھائی بس۔ کھو جا۔ چل، کھو جا۔ پچھے نہیں، اتاں نوں چا، پچھے نہیں چھکنا۔ اب میں زیادہ آج ایک بندہ۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنا ہے ولاگ شروع۔ جی، گارڈن دی دیوار جیہڑی ہے نا، اتے جیہڑی ڈی کٹ ڈیکوریشن لائی ہے، او سکنا شروع ہو گئی ہے۔ اس سائیڈ توں ہی بنا لئی تے اس سائیڈ توں ہی بنا لئی، تے اس سائیڈ توں پکی دیوار ہے ساڈے گیٹ دے نال، تے اس سائیڈ توں پیوند کاری کر لئی ہے درختاں دی۔ تن درخت لا لئے نیں، دو گنبیاں لائیاں نیں تے اک ٹاہلی لائی ہے محمد جان نے آپ دے ناویں دی، تے چار پنج درخت پہلے موجود ہن۔ تے اس سائیڈ تے چھوٹی چھوٹی دیوار بنانی ہے، تقریباً ایڈی ایڈی بنانی ہے۔ تے اوہدے واسطے ساڈے کول جیہڑا ہے نا، نہ اٹاں ہے، نہ مٹی ہے۔ تے اج اسی چلے آں دریائے راوی۔ محمد ایان تے محمد فیضان نوں چھٹی ہے، کھوتی ریڑھی تے اتے اسی کچھ تھوڑا جیہا گارڈن واسطے اتھوں سامان جیہا اٹھانا ہے اپنے دریائے راوی دے پیٹ چوں۔ تے آؤ چل تہانوں دکھانے آں بھئی اسی اج کی لے آنا ہے اپنے گارڈن واسطے سامان۔ لایا ویا آرام نال، میں ادھر وچوں وچوں چلنا، تسی ادھر چک چ لایا سڑک سڑک تے کھوتی ریڑھی۔ محمد ایان تے محمد فیضان کھوتی ریڑھی لے کے آ رہے نیں تے میں ہن وچوں وچ جیہڑا نا فصلاں دے کھاڑے بنے تے میں جا رہیا اپنا دوسرا دریا راوی۔ کتنے پیارے پھل لگدے نیں خوبصورت سوہنیاں توریے دے۔ ایہہ ساڈے لہندے پنجاب دا سرسبز آ تے پیلے پھل جیہڑے نیں نا، ایہہ تقریباً ختم ہون لگے نیں۔ پہلے لاؤ جیہڑے نیں نا، شتالیاں دے لوکی وڈھدے پئے نیں۔ ایہہ کنہاں نے مل خریدے نیں تے پٹھے آپ دے ڈنگراں واسطے۔ تے میں ہن، ہاں جی، ہاں جی، مہر صاحب، کی حال ہے؟ یار، توں سنا۔ ٹھیک ٹھاک ہو؟ بچے بچے ٹھیک ہیں؟ بچے ٹھیک ہیں۔ ہور؟ اللہ دا کرم۔ یار، بڑا پانی کڈھدی پئی بور۔ یار، ایہہ تے گرمی چ کی کرسی؟ گرمی قابو ہی کوئی نہیں۔ قابو ہی کوئی نہیں ہونی، ایویں دی ایویں گل ہے۔ وڈی نال لانی پوسی۔ نال وڈی لانی پوسی۔ ایہہ گرمی کائی۔ ایہہ تاں حالے تاں بندہ، مطلب، دھپ تے سمدا پیا۔ بور کوں پانی وڈیندی اے۔ بور کول وی ہین تے موٹر وی جیہڑی نا۔ پار والی بور، پار والی وڈی والی اے۔ ہاں۔ اوہ تے کھارے قابو نہیں کردے۔ نہیں، نہیں یار، بڑی پاور والی اے، ٹھیک، ایہہ ساری زندگی دا سکھ بن گیا۔ ایہدے سارنگ دے ماموں جان نے سولر پلیٹاں لے کے تے ایتھے اپنے ٹیوب ویل بور تے لا کے تے فصل پانی لا رہے نیں۔ جیہڑیاں فصلاں گڈیاں ہوئیاں نیں، کوئی پٹھے، کوئی کنک، ایسے طرح جیہڑا ہے نا، تساں نوں اسی دکھا رہے ہاں۔ فصلاں ماشاءاللہ بڑیاں شاندار کھڑیاں نیں۔ اگے چل کے تہانوں دکھانے آں بھئی تقریباً تھوڑی جیہی دھپ نکلی کھڑی اے، حالی ہوا وی چلی کھڑی اے تے پانی کنا کو ٹیوب ویل بور دے رہی اے۔ تقریباً 4-5 کلے جیہڑا ہے نا دور آ اس ڈھاری تے جتھے تہانوں نظر آ رہیا نا درخت، اوتھے سولر پلیٹاں اوہناں ٹھلیاں ہوئیاں مالکاں نے۔ اوتھوں نال نال ایس what بنے دے، ایس لائن دے نال نال تار لے آندی نے۔ ایہہ تار جا رہی اے، ایہہ دیکھو تار لمبی کر کے لے جی۔ اگے ایہہ موٹر چلی کھڑی اے، ماڑی ماڑی آواز آ رہی اے گھوں گھوں دی۔ ایہہ تسی دیکھ رہے نیں، ایہہ ڈبہ جیہا پیا ایندا، سسٹم پیا ایندے اتے، گرپ لگے ہوئے نیں۔ اودھروں پلیٹاں نوں کرنٹ آ رہیا اے تے ڈبے چ تار جیہڑی ہے نا موٹر نوں لگی تے موٹر گھم رہی اے، اتے پٹا چلیا کھڑا اے۔ ایہہ دیکھو، تقریباً 10 توں 12 فٹ ساڈا کھوہ ہوندا اے، زیادہ ڈونگھا پانی نہیں ہوندا۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات اے، کیا بات اے پانی دی، ٹیوب ویل the. یار یقین کر جاؤ، بڑا پانی دے رہی اے۔ ایہہ تے فل جیسے گرمی ہونی اے نا، ایہہ جتھے میں کھڑا ہاں نا، تقریباً ایتھوں پانی اگاں سٹے بور، بڑا پانی دے رہیا ٹیوب ویل جیہڑا اے نا۔ اک واری خرچہ کیتا ایہنے، ساری زندگی دا سکھ بن گیا۔ ہور مکھی، کی حال اے؟ ہاں، اللہ دا کرم۔ ٹھیک اے؟ ٹھیک۔ یار، ایہہ تے چنگا کیتا نے۔ ہور بڑا کم ہو گیا۔ بڑا کم۔ ایہہ سارے ہن حصہ پایا کیوں دیاں؟ اوندیاں بالے دیاں۔ نویکلیاں؟ ہاں۔ کتنے لگے اس؟ لگا سو 12 اک لکھ۔ 12 لکھ؟ ہاں۔ ساری زندگی دا سکھ بن گیا۔ ساری زندگی۔ یقین کر جا، ویکھ نا کتنا پانی دیندا پیا ٹیوب ویل جیہڑا اے نا۔ اتنا نہ ٹریکٹر تے نہ پیٹر تے، ایہہ حالی آ تہاڈی نالی چھوٹی چار دی، جیسے فل گرمی ہونی اے، اس ویلے پانی تاں بندے توں اگاں سٹ۔ ایویں کر۔ یار، ایہہ تاں چنگا ہو گیا۔ خواہش میری وی ہے، اللہ دی ذات پاک ہمت دیوے تے اللہ ذات پاک مدد کرے۔ ویرو، بور بہہ گئی آہی، پیٹر ٹٹ گیا ہا، پانی توں بڑی اوکھیائی اے۔ زمین جیہڑی ہے نا ٹھیکے تے چڑھی ہوئی اے تے ٹیوب ویل بور کرانا ہے، لیکن حالی گنجائش کائی نہیں۔ اللہ دی ذات پاک دا سہارا لینے آں، دعاواں کرنے آں، یا اللہ کوئی مددگار گل، کوئی ساڈی ہیلپ ہووے تے کوئی وسیلہ بنے تے اسی وی اپنی ٹیوب ویل بور کرا لئیے تے ایسے طرح سولر لوا لئیے۔ مریم نواز دے اسی اوہدے وی درخواست دتی ہوئی اے، اللہ ذات پاک کوئی سبب بنیسی۔ تے میں کھالے بنے تے جا رہیا، محمد فیضان تے محمد ایان کھوتی ریڑھی لے کے تے او کھمبو کھمب آ رہے نیں۔ بچے جیہڑے نیں کھوتی ریڑھی لے کے میرے سامنے آئے وی کھڑے نیں۔ مٹراں دی فصل ماشاءاللہ چنگی کھڑی اے، پھلیاں نال بھرے کھڑے نیں تے لیکن ریٹ کوئی نہیں، ریٹ بہت تھوڑا اے، خرچہ زیادہ اے۔ مٹراں والے جیہڑے ہن نا زمیندار بھرا اس واری بالکل تھلے رہ گئے، آلوآں والے وی تے مٹراں والے وی۔ ہاں ایان، پہنچیا نے؟ اچھا، ٹھیک ٹھاک۔ کھوتی ریڑھی میں بڑی بھجائی۔ بڑی، بڑی۔ ایہہ کی کروں؟ کانیاں لبھدیاں اتھوں؟ پتنگاں؟ ہاں جی۔ چلو بنا لا۔ واپسی تے توڑ لویں۔ ہن تسی کھوتی اودھروں لایا، میں وچ وچ چلنا۔ اکٹھے چلے چلیے۔ او کوئی ریڑھی مٹی دی بھری لیندا، کیا لئی آندا؟ لو جی، دریا راوی دے کنارے تے جیہڑا اے نا پہنچ آنا۔ ہاں؟ چلنے آں رل کے اکٹھے۔ پانی ہولے ہولے سکدا جاندا۔ اج تے دل کردا یار مچھی پھدن کا۔ واپسی تے؟ ہاں۔ نہیں، صبح پھدساں۔ او اج نا ہوا ٹھنڈی گھلی کھڑی۔ چلو۔ ہاں۔ اج چلو او گارڈن دی دیوار بنا لئیے۔ دو ریڑھیاں اتھوں لے چلنے آں اٹاں۔ چلو۔ تے نال کچی مٹی اتھے پٹ لیساں۔ تے اگے کھوتی ریڑھی ٹور یار۔ واپسی تے توڑ لئی، صبح داتری لے آویں، داتری لے آویں، اوندے نال وڈھ لویں۔ ابو جی، اج میں ڈرائیو کردا پیا۔ اچھا۔ آ جاؤ۔ اج ابو جی، میں نوں آکھیا توں ڈرائیو کر۔ ہاں۔ جان بھائی دی مہربانی جیہڑا۔ ریڑھی تے بہہ گیا یار۔ انہاں دی بور بڑا پانی دیندی پئی۔ ہاں، زیدے ہوراں دی یار بڑا پانی دیندی پئی۔ سرمایہ نا، سرمایہ، سرمایہ دی گل۔ 12-13 لکھ لگا ای نے تے ساری زندگی دا سکھ بن گیا۔ ہاں جی۔ سرمایہ دی گل ہوندی ساری ویسے۔ کھوتی ریڑھی آ گئی پٹھیاں والی، اورا کر لو تاں۔ پر اونوں راہ دے۔ بچہ ہے چلاون والا۔ ہاں ڈرائیور صاحب، اتھوں تو لے جاسیں گھر۔ واہ، کیا بات ہے! چھوٹا ڈرائیور، وڈی ریڑھی ہے پٹھیاں دی بھری ہوئی۔ تے میں پچھیا بھئی لے کے گھر پہنچ جاسیں، او آہندا روزانہ دا کم ہے۔ ابو، صدام وگیا آندا ریڑھی لے کے ہالی دی۔ اچھا۔ ہاں جی۔ ہالی سٹو سی زمین۔ ہاں جی۔ واہ صدام واہ، ایہہ ساڈے لوک اتوں ہی ٹھاڑ لے جاندے، نال ہی توں ہی ٹھاڑو اتاں لئی آؤنا۔ اور کر کتھے ایتھے پاؤں؟ اچھا۔ لے بھئی، گوبر، ایہہ کھاد جیہڑی ہے نا، صدام بھائی لے کے جا رہیا ہے۔ ایہہ مکئی جیہڑی دی زمین جیہڑی نا تیار کر رہیا ہے۔ تے ایتھے پانی سوالی تے تھلے کھوتی ریڑھی اک پٹھیاں دی جیہڑی انہاں لدی کھڑی ہے۔ تے اگے اسی چلے آں دریا راوی، انہاں دی ٹھاری ہے۔ اوندے کولوں اساں تھوڑا جیہا سامان چکنا گارڈن واسطے۔ بہہ جا آرام نال، کھوتی ریڑھی نیوان ہے، آرام نال جاون دے۔ جاویں نہیں، کیوں جو موڑ آ جاندا ہے نیوان وچ، موڑ بڑا اوکھا ہے۔ اوتھوں اگاں وی جاون پسئی پرو او ڈنگری الے۔ ہر پاسے ہریالی ہریالی آ جاندی۔ ہاں، ماشاءاللہ، بڑی خوبصورتی ہے اپنے لہندے پنجاب دی۔ ہاں، دریا راوی دی۔ دریا راوی۔ پہلی پہلی۔ لو جی، اسی دریا راوی جیہڑی ڈھاری ہے، اوندے قریب پہنچے کھلے ہاں۔ ایتھے ہی اسی کچھ تھوڑا جیہا سامان چانا ہے۔ ڈھاری تے پرلی سائیڈ تے چکنا۔ آ، اگلی سائیڈ تے، مشرق والے پاسے۔ ہاں، پرلے پاسے۔ بڑیاں سوہنیاں پئیاں نے اوتھے، وڈیاں وڈیاں۔ ہاں، سامان ہے۔ ایسی دی سڑک تے جانا۔ او جیہڑی دریا راوی نوں جاندی سڑک، اس تے نہیں جانا۔ ایسے سدھا چلنا۔ اتھوں پتہ نہیں کھالا پوریا پیا کہ نہیں۔ لو جی، جانا تاں اگے ہا، اگے رستہ جیہڑا نا خراب ہویا پیا ہے، او پانی لگا پیا ہے، او کھوتی ریڑھی نکلنی نہیں۔ تے اٹھانیاں تاں اس کنارے توں ہن، جیہڑیاں ہن نا، او ڈھاری اگلی تسی دیکھ رہے نے، اوندے ارلے پاسوں اوتھے وڈیاں وڈیاں پئیاں ہن۔ کچیاں اٹھ دیاں وڈیاں وڈیاں جیہڑیاں ہن نا، اساں اٹاں لے جانیاں ہن، لیکن اوتھے اسی نہیں جا سکدے، اگوں رستہ خراب ہویا پیا تے کدے پھس نہ جائیے۔ تے ایتھوں اے کافی ساریاں پئیاں نے، ایتھوں ہی اٹھا لینے آں تے ایتھوں لے کے جیہڑا ہے نا بھر کے لے کے چلے جانے آں۔ تے چل کے گارڈن دی چھوٹی چھوٹی دیوار بنانی ارلی سائیڈ توں، تے ایتھوں اٹاں چانا۔ ایان دی خواہش ہے پیا جیہڑا ہے نا، آ وڈا چاپڑ، ایہہ پٹیے۔ میں آہنا نہ، او آہندا نہ، پٹی جاسی، ہلایا تے اس وقت تھوڑا جیہا۔ ہلے آئے، ہیں؟ ہاں۔ ہاں جبو، ایدو۔ ہاں۔ او ایدو تھوڑا چا۔ ہاں۔ ہاں، تھوڑا دے۔ یار، ایہہ لتھا کیویں؟ لا تے لتھا۔ ایہہ لا۔ ہاں۔ اچھا، ٹھیک دے، اچھا، اگلے پاسے۔ ہاں۔ ایہہ لا۔ ہاں۔ ہاں۔ ایہہ لا۔ کوئی، کوئی، کوئی۔ آ میرے ہتھ وچ پا لے۔ اچھا، میرے کئی پا لے۔ چل۔ ہاں۔ ایہہ لا۔ ہاں۔ یار، تو آرا پھیری ہم نا۔ ہتھ ہیٹھ صحیح سنبھال کے۔ ہتھ نال ناپ کے کھڑا کریے۔ پٹی تے گیا۔ کیا ایتھے چا؟ ہیٹھ ہوئے، ہیٹھ ہوئے۔ پٹی گیا۔ پٹی گیا، پٹی گیا۔ اللہ اکبر۔ واہ جی واہ۔ اے دیکھو، دریا راوی دے جیہڑے سیلابی ریلے دا پانی آیا نا، اٹھ سٹ گیا۔ تے ساڈے تے اللہ دا بڑا کرم ہو گیا ہے۔ بڑیاں سرسبزاں فصلاں کھڑیاں ہن۔ اتنیاں بھائی بڑیاں طاقتاں چ کھڑیاں۔ کھوئی، کھوئی، کھوئی۔ اے ریڑھی تے روڑھ کے لا چلیے۔ اے کھوئی، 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 کھوئی۔ ادھر پھڑ۔ ادھر کھڑا کر۔ اگر روڑھنا آئی۔ روڑھیا، روڑھیا۔ آرام نال۔ ہسنا نہ آئی۔ کم کر کے پراں ڈگ پیا، تیری لت ڈیڈھ ہو جاسی، اور ڈگ پیا تے میری لت ڈیڈھ ہو جانی۔ ایویں، ایویں۔ ہلو۔ کم کر، کم، آرام نال، آرام نال۔ بھجن توں بچانا نے، بھجن توں۔ ہاں؟ بھجن توں بچا، اتھوں بھجدا۔ ٹٹدا نہ، ایہہ تے پکا ہویا۔ آ، ٹٹدا جاندا تھلوں۔ ہاں؟ تھلوں ٹٹدا جاندا۔ او تھوڑا جیہا بھردا جاندا، مڑ وزن تھوڑا۔ 7 من وزن ہے۔ اچھا۔ ہاں، چھڈ۔ صحیح، مینوں کوئی نہیں پتا ہن۔ تہانوں پتا ہوسی۔ کھوئی، کھوئی، کھوئی۔ چلو، کھوئی۔ اگے ویکھ جا۔ کھوئی، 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 ساہ کر۔ ساہ کر۔ اوئے ہوئے، اوئے ہوئے۔ چل۔ اوئے ہوئے۔ نہیں، نہیں۔ چاڑھ نہیں، توں ایدوں نا، توں صرف نا تھلوں تاں چانا ہے بس، پر بھائی بس۔ کھو جا۔ چل، کھو جا۔ پچھاں نہیں نا، اتاں نوں چا، پچھاں نہیں چھکنا۔ اب میں اتاں چڑھا یار، ہیٹھ بندہ۔ یار، ہیٹھ اتاں نوں چا، پچھاں نہ چھک، میری گل۔ ہیٹھ اتاں نوں چا۔ اے نیڑے کر۔ اے گل سن۔ اچھا۔ ہیٹھ اتاں نوں چانا۔ یار بیٹھو۔ آ ویکھ، ہیٹھوں اے بھج وگدا، او مچ۔ آ کپڑا چا، کپڑا چا، میں تینوں کپڑا لا۔ ابو، اے کر رہی ہوں۔ اے نیڑ گھٹ متو پھاڑ کے چک سا تو ہیٹھ دھکا لا۔ نہیں، نہیں، اتوں چھکینا۔ بھارا چا او۔ چھکینا نہیں، ہیٹھ چانا۔ آ دے۔ ارے میں ریڑھی تے چڑھنا، ہیٹھ پھاڑ کے اتاں چاساں۔ اے لو دوویں پلو پھاڑ مو۔ ہاں؟ پلو دوویں پلو پھاڑ دے۔ آ، بس آندا۔ چا۔ اے لے۔ آ ببر شیر نکلے آئی۔ میں ویرو تقریباً 5-6 من دی گیلی لد لئی۔ اے میں کلا چا لئی سی۔ بڑی اوکھی لگدی۔ اے بگپے بھاویں نہ چڑھے۔ کوئی پتہ نہیں کدے نہ ہی چاڑھے۔ آ جیہڑی جمیاں ہون اٹاں کہیں نہ پٹی چا۔ ایان۔ نہیں، نہیں، پٹی نہیں۔ چا۔ ارے۔ آپاں کھڑے کر کے لانے بس۔ تے ہور اے بڑی خوبصورت، جیویں پہلی دیوار بنائی۔ ہاں۔ اس طرح بنانی ہے کہ۔ میں کہ ایویں نہ پڑی رکھنے۔ اے اٹاں دی ریڑھی جیہڑی ہے نا بھر لئی ہے۔ ایہہ اٹ بڑا وزن والی جیہڑی نا مٹی ہوندی ہے۔ تے ہن اسی لے کے چلے آں جیہڑا ہے نا محمد ایان۔ آ جا، بس کر۔ بس۔ بس کر۔ اے اتے کہی رکھ۔ محمد فیضان جیہڑا ہے نا، اوہنوں آکھیا بھئی کھوتی ریڑھی اگے ٹور کے لے آ۔ تے ایہہ سولر ریٹارڈ جیہڑا ہے نا، چلدے کھڑے نے۔ بھائی ہوراں سولر پلیٹاں لائی ہوئیاں۔ اگے چل کے تہانوں اسی مال وکھینے آں، جیہڑے ویراں نے سیلابی ریلے توں بعد ایہناں کچیاں اٹاں دیاں ٹھاریاں بنا کے تے آپدے مال نوں لیا کے تے رہائش پذیر ہوئے نے۔ ایہناں چ کترا پا، سکا پایا ہی کوئی نہیں، اوہ لیاقت علی۔ آہ کہندا سولر کھڑا چودھریاں دا۔ گائیں جیہڑیاں نا کاٹھ دی کھرانی تے، تے مجھاں جیہڑیاں نا کچی مٹی دی کھرانی تے کترا کھا رہیاں نے۔ ساڈے لہندے پنجاب دی جیہڑی پہچان ہے نا، ایہہ راوی بریڈ دیاں مجھاں۔ لیاقت علی تے صدام بھائی بڑی محنت کردے نے تے آلی ڈھو رہے نے۔ ایہہ مکئی آلی زمین دے وچ جتھے مکئی لانی نے۔ تے ماشاءاللہ کماند دا کترا۔ آہ ڈھاری ساری جیہڑی نا کچی اٹاں دی بنی ہوئی ہے۔ اسے طرح اٹھ دیاں اٹاں جیہڑیاں اسی لے کے جا رہے ہاں۔ آہا، ایہہ نال ول سکھا رہیا۔ ہاں جی۔ بھئی نال ایہہ وی زور مارسی، ہیں؟ نال زور مارسی گھوڑی۔ تاں وڈی جوک ہاں۔ ہاں، وڈھی جو یار، مڑ وزن تاں ہی چھک کے اتاں دریا تے چڑھنا ہی بڑا اوکھا۔ ساری دیہاڑی آپاں لگے رہے تے کوئی نہیں گل بننی۔ ایہہ ریڑھی دے ٹائر کتھوں لائے نیں؟ کہ پچھوں پائپ پوایا؟ ایہہ ٹائر چنگے ہوندے نیں، انڈیا دے ٹائر ہوندے نیں۔ مینوں ایہہ جے نہیں لبھدے پئے۔ فوجی ٹائر نیں، بالکل۔ لیکن تے گھوڑی کدھر گئی اپنی؟ نہیں یار۔ صحیح گل۔ کتنے دی؟ یار، گھوڑی بڑی آہی واقعی۔ ہاں۔ گھوڑی اک اپنا جیہڑا ہے نا، راوی دا اپنی چودھراہٹ ہے گھوڑی نال ہے۔ ایداں ہی۔ محمد فیضان اگے کھوتی ریڑھی ٹھال کے کھڑا ہے۔ تے اسی وکھائیاں نیں تہانوں راوی بریڈ دیاں جیہڑیاں نا مجھاں، گاواں تے بھیڈ بکریاں ایتھے تھوڑیاں جیہاں اوہ وی کھڑیاں نیں۔ تے اسی ہن اگے جا رہے ہاں واپسی گھر نوں۔ ایہہ گارڈن واسطے جو تھوڑیاں جیہاں اٹاں اٹھائیاں نا، کچی مٹی دیاں، اٹھ دیاں، تے ریڑھی بھر لئی اے تے ہن لے کے چلے آں اسی گھر نوں واپس۔ ٹور ہے۔ السلام علیکم۔ ہاں ویرا، کی حال ہے؟ ہور ٹھیک ہے؟ بالٹی؟ شاید۔ کوئی لبھدا ہے؟ جا رہے ہیں بس۔ ماشاءاللہ، ہے ایتھے کدی؟ ہاں، ایتھے۔ یار، ایتھے میں کتھے ویکھیا ہے، اوتھے وی کھڑا ہا، میرے ہن ذہن توں وسریا کھڑا ہے۔ اوتھے ایہہ گاہنی ہوراں دی مسجد وچ کھڑا ہی، بیر دے نال، وڈا ماکھی۔ ہاں، کیوں جو اس دن اسی گئے نا جنازے تے، تے اس دے اوتھے ہا دعا میں ویکھیا ہا۔ مینوں یاد آ گیا۔ ہور ٹھیک آ۔ ایہہ شہد جیہڑا ہے نا، وڈا ہووے، چھوٹا ہووے، آسانی نال لاہ لیندا ہے۔ تے ایدے کوئی ماکھی جیہڑا ہے نا بیٹھا اس تے، اوہ جاندا پیا ہے لاہون۔ تے ایہہ آ پھل چوسدیاں ہن مکھیاں۔ تے قدرتی جیہڑا ہے نا، ماکھی دے وچ بڑیاں شفاواں اللہ دی ذات پاک دیاں رکھیاں نیں تے بڑا اوکھا لبھدا ہے۔ تے کھمب دے نیڑے آ گیا، دھکا لا کے کھوتی نوں چاڑھنا پوسی۔ ہاں، روک کیوں لئی؟ چل نہیں، نہیں جاون دے، آرام نال چڑھانی، بھجانی نہیں۔ دھکا لا لیساں یار، تن جنے تاں ہاں آپاں۔ اوہ کھوتے نوں پتہ ہے بھئی ہن میں بھجنا ہے۔ اصل موڑ گندا ہے، موڑ دے وچ آ کے مڑ جانور مٹھا ہو جاندا ہے۔ ہور چھڈ دے، ہن میں آپے چڑھا لواں گا۔ نہیں، نہیں، اگوں دھکا لانا پوسی۔ ہن زور لا، ہن زور لا۔ رکدی پئی، رکدی پئی۔ آئے ہوئے۔ لو جی ویرو، اسی دریا راوی دے وچوں اٹاں لے کے آ پہنچے ہاں ایتھے۔ ساہ چڑھ گیا، دھکا لا۔ ساہ کڈھا لا۔ ہاں، ٹھیک کردا میں، ساہ کڈھا لا۔ پتنگ واسطے نال کانیاں توڑ لا۔ فیضان، کنا رہ گیا واچ ٹائم؟ 500۔ 500؟ نہیں یار، تھوڑا ہا کل۔ 500 تے کل ہا، 3500 تے ہا کل۔ 3550 ہی کر لا۔ 3523 آ۔ 450 رہ گیا۔ 450 گھنٹہ واچ ٹائم رہ گیا محمد فیضان دے چینل دا۔ تے چینل دا کی ناں؟ فتیانہ منڈا۔ اوہنوں ویرو لائک we کرو، سبسکرائب وی کرو۔ بچے دا دل نہیں توڑنا۔ اک دن انشاءاللہ ایہناں دی محنت جیہڑی ہے نا، اوہ رنگ لے آئے گی۔ اللہ ذات پاک نے چاہا تاں مدد کیتی اللہ ذات پاک نے۔ تے محمد فیضان تے محمد ایان بڑی محنت کر رہے نیں۔ لہندے پنجاب دی ثقافت دکھاندے نیں۔ تے ایہناں دے چینل نوں تسی لازمی سبسکرائب وی کرو، لائک we کرو، اگے شیئر وی کرو۔ تے بچیاں دا دل نہیں توڑنا، دلاں وچ رب وسدا۔ اک واری انگل دبا کے سبسکرائب کرنا ایڈا کوئی وڈا کم نہیں ہے۔ تے بچیاں دا جیہڑا ہے نا حوصلہ ودھ جاسی، ہمت ودھ جاسی۔ اسے طرح لہندے پنجاب دی ثقافت تہانوں دکھاندے رہسن۔ تے انہاں دے چینل نوں سبسکرائب کر لو، فتیانہ منڈا انہاں دے چینل دا ناں ہے۔ تے تھوڑا جیہا ٹائم رہ گیا اینے، واچ ٹائم گھنٹہ 450 واچ ٹائم رہ گیا اینے۔ تے تقریباً سال ہون والا ہے۔ دن رات دعاواں کردے نیں، کوئی نہ کوئی ویڈیو اللہ دی ذات پاک انہاں دی وائرل کرے اور پوری دنیا تے مشہور ہو جاون۔ ہاں، لے آؤسو۔ لے آؤ، ہیں۔ میں اتھوں ہی چلنا۔ ایان، ہن کانیاں دی بس کر، جتھوں دھکا لانا پوے، اتھوں دھکا لاویں۔ میں فیر اپنے رستے تے واپس جا رہیا، جدوں آیا اودوں جا رہیا۔ تے او ہن سڑکو سڑک لے سن پنڈ دے وچوں ریڑھی۔ لو جی، بالکل گھر دے میں قریب آ گیا، گیٹ توں باہرلے پاسے۔ تے چل کے محمد فیضان تے محمد ایان کھوتی ریڑھی لئی آندے نیں۔ انہاں دا اگوں بازار چوں پتہ کرنا، کیونکہ وزن تے کافی سارے، دو تن کھالیاں، کھالیاں توں کتھے کھوتی کدے اڑی نہ جاوے۔ تے انہاں دا چل کے اگوں سہارا بننے آں تے کھوتی لے آنے آں۔ جانور جیہڑے نیں مٹراں دی ولی کھا رہے نیں، کچھ پٹھے کھا رہے نیں۔ او مسجد کول آئے کھڑے نیں، مسجد کول بازار چ آ گئے۔ لو جی، بازار چ آ گئے نیں، مسجد توں اگے چوک تے آ گئے نیں۔ محمد فیضان دھکا لاندا ہے تے محمد ایان ہی ڈرائیونگ کردا ہے کھوتی ریڑھی دی۔ بسم اللہ۔ واہ۔ پشوآں نوں ایہہ چارہ لیائی۔ لو جی۔ تھوڑی جیہی پراں کر۔ بس روک دے، روک دے، روک دے۔ بس، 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 بس۔ اس طرح سارے پٹھے لا دے۔ اگوں پاور چلو کھڑی ویسے۔ ٹائم لگنا ہے لاہون۔ لو جی، ہولو ہولو لاہنی۔ ریڑھی الٹائی، ساریاں بھر جاسی۔ ویرو، گارڈن دی محنت اسی بڑی کردے پئے آں۔ اللہ ذات پاک سانوں کامیاب کرے، اینوں اسی بڑا سجانا ہے۔ پھل بوٹیاں لا کے، گھاس لا کے، تے اک دیوار ہور چھوٹی چھوٹی بنانی اوہدے واسطے۔ دریا راوی دے وچوں ریتلی نہیں، چکنی مٹی، اوہدیاں اٹاں لے آندیاں۔ پکی مٹی بھی۔ پکی مٹی، اٹ دی مٹی۔ جی ہن ریڑھی توں اتار کے رکھ لینے آں۔ اج دا ولاگ کرنا ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار چینل لئی اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔